سامنے کرا آ دنیا دیا مصروفیاتاں تو ٹائم نکال آ دنیا دے کاروبار دے اندروں ٹائم نکال آ دنیا دیا کھجلاں دے اندروں ٹائم نکال آ میدان معاشر نو اپنے سامنے لے کر کے آ جا میدان او میدان جتے ساری کائنات جمع ہوئے گی جسم دے ہوتے کوئی کپڑا نہیں ہوئے گا کوئی سائبان نہیں ہوئے گا کوئی مددگار نہیں ہوئے گا صرف اللہ رب العالمین دی ذات ہوئے گی فرمایا جس بندے نے اللہ نو منا لیا اللہ نو رو رو کر کے منا لیا فرمایا او بندے فرمایا ولا خوف ولا هم يحزنون ایسے لوگاں دے نہ کوئی خوف ہوئے گا اور نہ یو غمگین ہون گے ایسے لوگ کامیاب و کامران ہو جان گے کیڑے لوگ جنہاں نے اللہ دی زمین دے اتے رہ کر کے اللہ نو منایا اللہ دے سامنے رون